تے ایہہ میچ دے بارے چ تہاڈا کی ذہن اے؟ میچ تے ہن لنگھ گئے سوہنیا، میچ تے ختم ہو گیا۔ اچھا۔ ہاں، پاکستان باہر ہو گیا۔ اچھا۔ باقی ٹیماں وی باہر ہون ڈئیاں، ہن تے سیمی فائنل ہون والا۔ تے کسے نوں اندر وی کیتا جے کہ نہیں پھڑ کے؟ نہیں، نہیں، اندر تے ہن ہو گئے نیں کہ یار، کوئی وی کم کرو، چاہے کرکٹ ہوئے، کوئی وی ہوئے، تہاڈی باڈی توں لگنا چاہیدا کہ یار بندہ چست ہے، بھاویں ہووے یا نہ ہووے۔ تسی پہلے ہی دل چھڈ جاندے ہو، روح چھڈ جاندے ہو، تے اوتھے کی بندے نے کھیلنا، کی کم؟ تہاڈا کی مائنڈ، تہانوں اگر کرکٹ ٹیم دے وچ بھیجیا جائے؟ کنہاں نوں؟ تہانوں۔ اینا ٹائم نہیں میرے کول۔ گل سن لو نا۔ نہیں۔ ہے ہی نہیں میرے کول، اینا ٹائم نہیں ہے۔ جنی تہاڈی فٹنس ہے، تہانوں اک ادھا اوور تے کھیڈنا چاہیدا۔ یار، ہن 12-13 کھلاڑی، 11 کھلاڑیاں دے وچوں فیر نال دوجے وی تے انج دے ہی ہون نا۔ ہاں۔ فیر اک بندہ کی اوتھے جا کے کرے گا؟ بالکل، بالکل۔ یعنی کہ پوری ٹیم دے وچوں تہاڈے ورگا کوئی وی نہیں۔ میں کہنا فیر سارے فٹ ہون نا۔ نہیں، یعنی کہ سارے ہی انفٹ نیں؟ کون؟ ساری ٹیم۔ یار، انفٹ تے فیر وی فٹ ہو جاندے نیں۔ اچھا۔ اوہ تے پتہ نہیں کیہڑے فٹ نیں۔ ٹپ، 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 ٹپ۔ اوہناں نے قسم کھادی ہے کہ پہلے دائرے چوں باہر گیند نہیں کڈھنی۔ اوئے ہوئے ہوئے۔ ٹھیک ہے نا جی؟ تے ہر گیند نوں اسی تھلے نوں نپنا، کنی کو تھلے زمین چ نپ سکدے۔ لوکی اتے نوں ماردے یا لمیاں شاٹاں ماردے یا رولنگ شاٹاں ماردے۔ ہاں جی، ہاں جی۔ اوہ تھلے نوں شاٹ ماردے نیں کہ کنی کو تھلے نوں جاندی۔ واہ جی واہ۔ ہاں، مینوں لہٰذا سارے بور کرن والے رکھ لئے اسی اوتھے۔ لہٰذا بہت شکریہ جی، تسی سانوں ٹائم دتا۔ تے آ جایا کرو تسی، میرے کول کیہڑا ٹائم ہوندا جی؟ بالکل صحیح کہہ رہے۔ واک لئی نکلنا ہوندا۔ واک، اچھا۔ ہاں، واک واسطے نکلنا تے مینوں تے نہیں، ایہہ سانوں اج بڑی خوشی ہوئی ہے، تسی اپنی صحت دا بڑا خیال رکھدے ہو۔ بڑی مہربانی۔ تے تسی ساڈی عوام نوں وی اینا دسیا ہے کہ ایہہ کھاؤ، ایہہ پیو، ایہہ جاؤ، اینا ٹرو، اینا بیٹھو، بیٹھ کے پانی پیو، ٹھیک ہے جی، سون ٹائم پانی نہیں پینا، یعنی کہ ایہہ تسی سانوں نالج دیاں گلاں دسیاں نیں۔ جی، جی۔ اسی تہاڈے جناب بڑے شکر گزار ہاں۔ ہن ٹک کے کھلو جاؤ اک واری ہن۔ جی، بڑی مہربانی جی، سب دوستاں نوں میں کہواں گا جی، ایہنوں ویکھدے رہنا۔ جی۔ اور اسی تہانوں اپڈیٹ دیندے رہواں گے اس بارے، کھان پین دے، کپڑے پان دے، ہاں جی، شاپنگ کرن دے، سارے تہانوں دسدے رہواں گے طریقے، کیا طریقے ہوندے۔ واہ۔ Thank you. لو، ایہدے نال ہی اسی تہاڈے کولوں اجازت چاہواں گے۔ پاکستان زندہ باد۔ زندہ۔